الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم
ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين۔ یا الہی، جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ الہی تو رحیم ہے، تو کریم ہے، مولا تیری ذات سب سے عظیم ہے۔ تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات، پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر ڈسکہ دے غیور باشعور باوقار مسلمانوں، اس مرکز نال دلی لگاؤ اور محبت رکھنے والے خوش نصیب لوگوں، جمعۃ المبارک دی ادائیگی واسطے اپنے کاروبار مصروفیات چھوڑ کے آنے والوں، اللہ تعالیٰ دی بارگاہ عالیہ اندر دعا ہے، مولا کریم ساڈا سب دا مل بیٹھنا، حاضر ہونا، جمعہ ادا کرنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے ساری بخشش اور نجات کا ذریعہ بنائے۔ جس طرح آج جامعہ شمس الہدا اندر جمعۃ المبارک دی ادائیگی واسطے حاضر ہوئے ہیں، اللہ اسی طرح جنت بھی کٹھیاں فرمائے، حوض کوثر تے کٹھیاں فرمائے۔ نبی کونین فخر دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے خوشبودار ہتھاں چو اللہ سانو سارے جامع کوثر نصیب فرمائے۔ اللہ تعالیٰ دی جتنی بھی حمد و ثنا بیان کیتی جائے کم ہے، وہ اللہ جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب نو کھلان والا، سب نو پلان والا، سب دی بگڑی بنان والا ہے، کسے دا محتاج نہیں، ساری کائنات او دی محتاج ہے، وہ کسے دے سامنے زیر دست نہیں، ساری کائنات او دے سامنے زیر دست ہے، وہ اکیلا ہی زبردست ہے۔ بے شمار درود و سلام، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے، جو ساڈے سب دے رہبر بن کے آئے، رہنما بن کے آئے، مقتدا اور پیشوا بن کے آئے۔ اللہ اس محبوب دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ حضرات، اللہ تعالیٰ دا قانون ہے، اللہ تعالیٰ دا ایک ضابطہ ہے کہ اللہ گاہے بگاہے وقتاً فوقتاً اپنے بندیاں دی آزمائشاں کردا ہے، اپنے بندیاں دا امتحان لیندا ہے۔ کیوں؟
امتحان اور آزمائشاں دے نال انسان دا ایمان مضبوط ہوندا ہے۔ جس طرح مٹی دی اٹ نو، مٹی دے برتن نو سیک دیتا جائے، تپاؤ دیتا جائے، جتنی ہیٹ زیادہ پہنچے گی، تپش زیادہ پہنچے گی، اتنی وہ مضبوطی آئے گی۔ مومن دی مثال کچھ ایسی ہے جس طرح ایک کھیتی ہے نا، کھیتی فصل، ادھروں ہنیری آئی ادھر گرا گئی، ادھروں ہنیری آئی ادھر گرا گئی، آخر اے فصل ڈگدیاں ٹہندیاں کامیاب ہو جاندی ہے۔ مومن دی مثال بھی ایسی ہے، کدے کوئی تکلیف، کدے کوئی تنگی، کدے کوئی پریشانی۔ یاد رکھنا، جتنا ایمان مضبوط ہوتا ہے، بڑا ہوتا ہے، اتنا بندے دا امتحان بھی بڑا ہوتا ہے۔ ساری مخلوق وچوں نبیاں دے ایمان بڑے سن، جے نبیاں دے ایمان بڑے سن تے نبیاں تے آن والے امتحان بھی بڑے سن۔ پڑھنا ذرا قرآن نو، قرآن دسے گا زلزلوا حتی یقول الرسول، کہ نبی بھی ہلا کے رکھ دیتے گئے، ایمان والے ہلا کے رکھ دیتے گئے، پکار اٹھے متی نصر اللہ، اللہ تیری مدد کدوں آئے گی؟ آواز آئی اللہ، خبردار، مایوسی نہیں، نا امیدی نہیں، اللہ دی مدد قریب ہے، ان نصر اللہ قریب۔ یبر الرجل علی قدر ایمانہ، انسان آزمایا جاتا ہے اپنے ایمان دے مطابق۔ اشد الناس بلاء الانبیاء، آزمائشاں دے اعتبار نل نبیاں دے ایمان بڑے سن، نبیاں دی آزمائشاں بڑیاں سن۔ اور یار سنیاں سنانیاں گلاں سوکھیاں نے، پریکٹیکلی معاملے بڑے اوکھے نے۔ ذرا تھوڑا جا تنہائی اندر سوچ کہ جس وقت یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر سن، مچھلی دے میدے اندر سن، جتھے کوئی روشنی دی امید ہی نہیں، جتھے کوئی تازہ ہوا دی امید نہیں، پتہ نہیں کیسی سمیل سی، پتہ نہیں کیسا ماحول سی، اللہ دے نبی مچھلی دے پیٹ اندر اکھاں کیویں کھول دے سن، ہاتھ کیویں ہلاندے سن، اللہ اللہ۔ مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ، ہنیرے ہی ہنیرے سن، ظلمتاں ہی ظلمتاں سن، مچھلی دے پیڑ دا ہنیرا، پانی دی تہواں دا ہنیرا، اللہ اللہ اللہ، رات دا ہنیرا، پانی دی تہ دا ہنیرا، رات دا ہنیرا، مچھلی دے پیڑ دا ہنیرا، فنادا فی الظلمات، اللہ پاک نے فرمایا لوگو گھٹا ٹوپ اندھیرے اندر میرا نبی پکار اٹھیا، گھٹا ٹوپ اندھیرے اندر میرا نبی چلا اٹھیا، کی پکار اٹھیا ہے؟ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ مچھلی دے پیٹ اندر جا کے بھی اللہ دا گلا، اللہ دا شکوہ نہیں کیتا، مولا تو چنگا مہربان مولا ہے، نالے تیری توحید سنانا، نالے تیرا دین دا پرچار کرنا، نالے مچھلی دے پیٹ اندر بند کر چھڑیا ہی نہیں نہیں۔ مالک کائنات دے سامنے مسلمانوں اپنے آپ کو قصوروار ٹھہرایا، لا الہ الا انت سبحانک سبحانک، اے اللہ تو پاک ہے، تو پاک، کوئی تیرے بغیر بیڑیاں بننے لان والا نہیں، کوئی تیرے بغیر کشتیاں تارنے والا نہیں، کوئی تیرے بغیر کنارے لان والا نہیں، سبحانک تو پاک ہے، اللہ تیرے والوں کوئی زیادتی نہیں، تو پاک ہے، اللہ تیرے والوں کوئی ظلم نہیں، تو پاک، اللہ اللہ اللہ، لا الہ الا انت سبحانک انی
كنت من الظالمين۔ اللہ جی میں ہی ظلم کرنا لا، تو پاک ہے۔ میں مچھلی دے پیٹ اندر آیا تے مولا کوئی کوتاہی میرے کول ہوئی ہے، کوئی قصور میرے کول ہویا ہے، مولا تو پاک ہے، تیرے والوں کوئی زیادتی نہیں، اللہ تیرے والوں کوئی ظلم نہیں۔ اللہ اپنے اللہ دا گلا نہیں کیتا، اپنے مالک دا شکوا نہیں کیتا۔ مسلمانہ جی تینوں بخار ہو جائے تو پریشان ہو جانا ہے، نمازاں بھی پڑھنا تے بخار بھی نہیں لینا، نمازاں بھی پڑھنا وا پھر بھی کاروبار نہیں چلتا، نماز بھی میں پڑھنا، قرآن بھی پڑھنا، پھر بھی پریشانیاں کیرا پایا ہے۔ اللہ نا ویر اللہ دا گلا نہ کریا کر، اللہ پاک دا شکوا نہ کریا کر، اللہ پاک دی محبت ہے، اللہ پاک دا پیار ہے، یہ او دی شان بے نیازی ہے۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ اللہ پاک نے فرمایا سی ضرور تاڑیاں سمائشاں کرنیاں نے، اے میرے بندے سا تانوں آسما کے ویکھنا ہے۔ اللہ جی کیویں آسماؤ گے؟ فرمایا کدے دشمن دا خوف تاری کر کے آسماواں گا، کدے بھکھاں تے فاقے دے کے آسماواں گا، کدے جاناں اندر کمیاں پا کے آسماواں گا، اللہ کدے پھلاں دے اندر نقص پا کے آسماواں گا۔ یہ ساڈیاں مرضیاں نے، جویں چاہیے آسما لیے، یہ ساڈیاں مرضیاں نے، اسی جنوں چاہیے آسما لیے، جویں چاہیے آزما لیے۔ اللہ پاک کو کوئی کہن والا نہیں، اللہ تو انج کیوں کیتا ہی، اور کیدی ہستی ہے جڑا اللہ نو کہے تو انج کیوں کیتا؟ او مالک بے نیاز ہے، ساری کائنات دا مالک ہے، جو چاہے کر سکتا ہے، اور کوئی روکن والا نہیں۔ چاہے تھے یعقوب علیہ السلام تے یوسف دے درمیان وچھوڑے پا کے آزمائشاں کر لوے، ادھر باپ رو رہا ہے، ادھر بیٹا انتظار اندر۔ اللہ جی کدو امتحان ختم ہوئے گا؟ اللہ جناب سیدنا یعقوب علیہ السلام نے بیٹا نظرہ تو جلو گیا ہے، بیٹے کہندے ابو جی بگیاڑ کھا گیا یوسف، بیڑیا کھا گیا یوسف۔ اللہ غیب دیاں خبراں تے اللہ جاندا ہے، لکیاں چھپیاں تے اللہ جاندا ہے۔ جناب یعقوب علیہ السلام اتنے پریشان ہوئے، اتنی بڑی آزمائش آئی، اتنا بڑا امتحان آیا، مالک کائنات فرما دے نے میرا نبی پکار اٹھیا، انما اشکو بثی وحزنی الی اللہ۔ اے میرے اللہ میں شکایتاں کدے کو لے کے جاواں؟ نہیں میرے مولا، کوئی دکھڑے سنن والا نہیں، کوئی ٹینشنہ دور کرنے والا نہیں، اللہ میرا ایمان ہے۔ انما اشکو بثی وحزنی الی اللہ۔ اللہ میں اپنے غماں تے دکھاں دی شکایتاں تیرے سامنے پیش کرنا، کیونکہ میرا ایمان ہے، میرا یقین، دکھ دور کرنے والی ذات اللہ دی ذات، اللہ باجو کوئی ماردہ نہیں، اللہ باجو کوئی، عقیدہ ہے نا، تماشا نہیں ہے، کھیل نہیں، عقیدہ ہے۔ اللہ باجو کوئی ماردہ نہیں، کوئی بگڑے کم سنواردہ نہیں، کوئی ڈوبیاں بیڑیاں تاردہ نہیں، کوئی ڈوبیاں بیڑیاں تاردہ نہیں، کوئی بگڑے کم سنواردہ نہیں، کہو لا الہ الا اللہ، کہو لا الہ الا اللہ۔ رب سندا اے کل فریاداں جی، رب پوریاں کردہ مراداں جی، رب دیندا جے آپ اولاداں جی، کہو لا الہ الا اللہ۔ اللہ نمازیو، ایمان والو، قرآن والو، یاد رکھنا جتنا ایمان بڑا ہے اتنے امتحان بھی بڑے آتے ہیں، اور جیڑا اللہ پاک دے بڑے امتحانوں چ پاس ہو جائے اللہ پاک کو انعام بھی بڑے عطا کر دے۔ کیوں جی ابراہیم علیہ السلام دے امتحان چھوٹے سن کے بڑے سن؟
اگ اندر جانا آسان کام ہے نا؟ اگ اندر جانا آسان کام ہے؟ بیٹے دی گردن تے چھری چلانا آسان کام ہے؟ اللہ اللہ، بیوی بچے نو جنگل اندر چھوڑ کے آنا کوئی معمولی کام ہے؟ آسان کام ہے؟ اللہ اللہ، او کتنیاں بڑیاں بڑیاں سمائشاں نے، کتنے بڑے بڑے امتحان نے قوم نے اگ اندر سڑ دیتا ہے۔ اللہ اللہ اللہ، بیٹے دی گردن تے چھری چلان دا ڈرا گیا، یہ اللہ پاک دی سمائشاں نے، اللہ پاک امتحان لے رہا ہے، اللہ اپنے بندے دی سمائشاں کر رہا ہے۔ اللہ جدو چھری لے کے بیٹے دی گردن تے چلان لگے نا، مال کے کائنات دا قرآن بولیا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا۔ خلیل بس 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 بس، پیار ویکھنا سی، محبت ویکھنی سی، ایمان ویکھنا سی۔ قد صدقت الرؤیا، تو تے خواباں بھی سچیاں کر دکھائیاں، تو تے خواب بھی پورے کر دکھائے۔ اللہ اللہ اللہ، قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ اسی نیکی کرنے والے نے انجی بدلے دینے ہیں۔ بس بیٹا ذبح کرانا مقصد نہیں، بس تیرا پیار ویکھنا سی، بس تیری محبت ویکھنی سی، تیرا جذبہ دیکھنا سی، تیرا پیار دیکھنا سی۔ اساں کوئی اسماعیل تے ناراض تھوڑا کہ اسماعیل دی گردن کٹوائیے، نہیں نہیں سونیا، اساں تے تیرے تے بھی راضی، تیرے پتر اسماعیل تے بھی راضی۔ سبحان اللہ سبحان اللہ۔ مسلمانہ کتنی بڑی آزمائش۔ اللہ اللہ اللہ، باپ نو واز کیتا جا رہا ہے، قوم نو تبلیغاں کیتیاں جا رہی ہیں، قوم دا بت خانہ برباد کیتا جا رہا ہے، اللہ دی خاطر آگ اندر سٹے جا رہے ہیں۔ اللہ اللہ اللہ، کتنیاں بڑیاں بڑیاں سمجھائیاں، کتنے بڑے بڑے امتحان آئے۔ اللہ اللہ اللہ، قرآن نے کی کہا ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ فرمایا جے ایمان بڑا سی تے امتحان بھی بڑے بڑے آئے، بڑے بڑے امتحان آئے، بڑے بڑے امتحان آئے۔ ابراہیم علیہ السلام تے بڑیاں بڑیاں آزمائشاں آئیاں۔ اللہ اللہ اللہ، اور یار سن لو نا محبت دلال، اتنیاں بڑیاں بڑیاں آزمائشاں جو گزرنا پیا، اتنے بڑے بڑے امتحاناں جو گزرنا پیا۔ ایک امتحان ایسا بھی آیا جدو بیٹے دی گردن تے چھری چلائی، اتنی بڑی آزمائش، اتنی بڑی آزمائش، مال کے کائنات نے فرمایا ان ھذا لہو البلاء المبین۔ بڑیاں بڑی آزمائشاں۔ حضرات ایمان بڑا تھا تو امتحان بھی بڑے آئے، امتحان بڑے آئے تو اللہ نے انعام بھی بڑے بڑے عطا فرمائے۔ انعام بھی کی انعام ملے آئے؟ مال کے کائنات نے ابراہیم علیہ السلام دے امتحانہ تو بعد انعام دا اعلان فرمایا، قال انی جائلک للناس اماما۔ اے میرے خلیل، میں نے تجھے دنیا کا امام بنا دیا، دنیا کی امامت کا تاج میں نے تیرے سر پہ سجا دیا۔ ایک انعام اور آگے سنو، مال کے کائنات نے فرمایا ابراہیم علیہ السلام نے انعام کی دیتا ہے جے ایمان بڑا سی امتحان بھی بڑے آئے، بڑے امتحانہ جو پاس ہوئے تو انعام بھی بڑے بڑے عطا فرمائے۔ کی انعام عطا فرمایا وَجَعَلْنَا فِي ذُرِّيَّتِهِ النُّبُوَّةَ وَالْكِتَابَ۔ میں اعلان کر چھڑیا، اعلان کر چھڑیا، اے میرے ابراہیم آج تو بعد جو نبی آئے گا تیری نسل جو آئے گا،
جو نبی آئے گا تیری اولاد وچوں آئے گا، اج تو بعد وہی نازل کراں گا تے تیری نسل دے دروازے تے نازل کراں گا، اج تو بعد پیغمبری آئے گی تے تیری اولاد اندر آئے گی۔ اللہ پاک نے انعام عطا فرمایا، جدوں بیت اللہ بنایا، خانہ کعبہ بنایا نا، اے میرے سچے مالک، جمعے دیاں قبولیت دیاں کڑیاں نے اللہ شمس الہدا اندر اے جتنے میرے بھائی آئے، میری بہناں آئیاں، اللہ سب نو مکہ دکھا، مدینہ دکھا۔ درد دل نال کہہ دیو آمین۔ میں تے عرصے تو کہندا آ رہا ہاں، دعا ہے نا، دعا مجرب دعا، اللہ او دن چھیتی آوے، ہر مومن مکے جاوے۔ اے میرے جملے بنان دی وجہ بھی تہاڈا ڈسکے دا علاقہ بنیا سی، تفصیل پھر صحیح ایسے علاقے اندر بنائے سن۔ اللہ او دن چھیتی آوے، ہر مومن مکے جاوے، کتے زندگی مک نہ جاوے، ہر مومن مدینے جاوے۔ سونا مکہ شہر نرالا، پیدا ہویا جتھے کملی والا۔ میں قربان جاواں، توجہ فرماؤ ذرا، سونا مکہ شہر نرالا، پیدا ہویا جتھے میرا کملی والا۔ اللہ سانو بھی سد کے اوتھے، اللہ تانوں بھی سد کے اوتھے، زمزم دے جام پلاوے۔ اللہ اللہ، مدینے دیاں پیاریاں گلیاں، جتھے لائیا نبی جی تلیاں، مدینے دیاں پیاریاں گلیاں، جتھے لائیا نبی جی تلیاں، جو سیاں ویکھن چلیاں، اللہ خیر دے نال پہنچاوے۔ اللہ او دن چھیتی آوے، ہر مومن مکے جاوے۔ حضرات توجہ فرماؤ ذرا، بیت اللہ بنائے ابراہیم علیہ السلام نے، مالک کائنات نے فرمایا سونیا منگ کی مانگ رہے؟ ابراہیم علیہ السلام نے 3 دعاواں کیتیاں، بیت اللہ دے سین اندر کھڑے ہو کے دعاواں کیتیاں، اللہ اللہ قبولیت دے مقام تے دعاواں کیتیاں۔ پہلی دعا ابراہیم علیہ السلام نے امتحانات بعد کیڑی کیتی ہے؟ ربنا تقبل منا، اللہ اللہ، اے میرے مولا جو میں تیرے واسطے کیتا ہے قبول کر لے۔ جو کیتا ہے اللہ تیرا کعبہ بڑھایا نوی، میں دعا کرنا اللہ تیرا مرکز بڑھایا، تیرے دین دا مرکز بڑھایا اللہ نو۔ اللہ جنہ پیسہ لایا قبول کر لے، اللہ جنہ بچے پڑھنے پائے قبول کر لے، اے میرے مولا جڑے پڑھنا پڑھان واسطے بیٹھے قبول کر لے، جڑے خرچے پہ کر دے نے، سینکڑے بچیاں دا خرچہ برداشت پہ کر دے، اللہ قبول کر لے۔ عملی ہو جڑا قبول ہو جائے، عملی ہو جڑا قبول ہو جائے۔ ابراہیم علیہ السلام نے بیت اللہ بنان تو بعد اے فکر نہیں کی تھی کہ پہلے میری تختی لگے کہ کنے بنایا ہے، رہندی دنیا تک یاد رہے کہ میں نہیں، دعا کی تھی ہے مولا قبول کر لے۔ کی دعا کی تھی بولو؟ ربنا تقبل منا انک انت السمیع العلیم، ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امة مسلمة لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ تیسری دعا کی تھی ربنا وابعث فیہم رسولا، اے میرے مولا قبول کر لے،
مینوں میرے بیٹے نو اپنا متی فرما بردار بنا لے، اللہ میری اولاد وچوں ایک نیکوکاراں دی جماعت پیدا کر دئی، اللہ جی مناسک حج دی تعلیم عطا فرما، اور سب تو بڑی تے چوٹی دی دعا ابراہیم علیہ السلام نے کی تھی، اللہ جی آخری نبی جی دی نبوت دے وعدے عالم ارواح اندر لے چکے ہیں، جی دی رسالت دے وعدے عالم ارواح چ لے چکے ہیں، اللہ کملی والا مصطفیٰ میری اولاد وچوں پیدا فرما۔ کیوں جی قبول ہوئی کہ نہیں؟ ایمان بڑا تھا تو امتحان بھی بڑے آئے، امتحان بڑے تھے تو انعام بھی بڑے ملے، انعام بھی اللہ پاک نے انعام بھی بڑے عطا فرمائے۔ اس تو بعد جتنے نبی آئے ابراہیم علیہ السلام دی اولاد وچوں آئے، اس تو بعد جننے بھی نبی آئے نے سارے ابراہیم علیہ السلام دی۔ سیدنا ابراہیم علیہ السلام دے دو بیٹے سن، اسحاق علیہ السلام اور اسماعیل علیہ السلام۔ بنی اسرائیل دے سارے نبی اسحاق علیہ السلام دی اولاد وچوں آئے، اسماعیل علیہ السلام تے سلسلہ نبوت دا رک گیا، آخری موتی، آخری ہیرا، آخری لال اللہ پاک نے پیدا کیتا ہے تے اولاد اسماعیل جو پیدا فرمایا۔ اللہ اللہ گلشن رسالت میں پھول ایسا آیا ہے، گلشن رسالت میں پھول ایسا آیا ہے، عبداللہ کا بیٹا ہے آمینہ کا جایا ہے۔ اللہ اللہ تورات ملی موسیٰ کو، انجیل ملی عیسیٰ کو، تورات ملی موسیٰ کو، انجیل ملی عیسیٰ کو، قرآن میرے اللہ نے مصطفیٰ کو عطایا ہے، قرآن میرے اللہ نے مصطفیٰ کو عطایا ہے۔ ایک جملہ بڑے پیار والا، بڑی محبت والا، اللہ اللہ گالی جس نے رات دل دی اور گلا صبح و شام کیا، اس کو بھی میرے آقا نے سینے سے لگایا ہے۔ مال کے کائنات دا قرآن سنا رہے ہیں، آؤ لوگوں سن لو اللہ دا قرآن کی کہہ رہا ہے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ حضرت علامہ یزدانی شہید رحمت اللہ تعالیٰ علیہ اللہ دی توحید دا پرچار کرنے والا شیر، اللہ دی توحید دے جھنڈے لہران والا، مصطفیٰ دی حدیثاں سنان والا، کملی والے دی سنت دے پرچم لہران والا، مسلمانہ کدے بچے نو زہر دے کے انجیکشن لگا کے شہید کیتا گیا، کدے میرے یزدانی شہید دے پیٹ اندر خنجر مارے گئے۔ اللہ اللہ پریشانیاں در پریشانیاں آئیاں، پریشانیاں در پریشانیاں، اللہ اللہ تے گھبرایا نہیں، ڈولیا نہیں، بلکہ پتہ کی کیا کرتے سن، دنیا اندر تنگی دے خاص پیارے یاراں، کافر ظالم فاسق فاجر پہ لڑدن موج بہاراں، حضرت آدم کڈ بہشتوں تے کنے سال روایا، ویکھو حضرت نوح نبی نے یارو کتنا دکھ اٹھایا، حضرت موسیٰ رب دا پیارا تے اجڑ پیا چراوے، فرعون ظالم رب دا باغی لکھاں عیش مناوے، اللہ اللہ تے کیسرو کسرا رب دے باغی لکھاں عیش کرن من پا دے،
फाकियां पहाड़ों, मेरे आका फाकियां पहाड़ों, पत्थर पेट बना दे। अल्लाह समैशा करदा है ते प्यारियां दियां करदा है, अल्लाह इम्तिहान लैंदा है ते अपने प्यारियां दा लैंदा है। मुसलमाना बुखार हो जाए घबरा के अल्लाह दा गिला ना करी, मुसलमाना बच्ची नूं तलाक हो, अल्लाह सब दियां बच्चियां दे नसीब सोने बना। अल्लाह किसे दी बेटी उजड़े ना, अल्लाह बहना नूं बेटियां नूं उजड़न तो महफूज फरमा। अल्लाह सब दी इज्जत शर्मा रखी। अल्लाह अल्लाह और यारो कितना बड़ा इम्तिहान है, बाप भी नमाजी माँ भी नमाजी ते बेटी नूं तलाक मिल जाए, उस बाप दे दिल ते की गुजरदियां ने, उस माँ दे दिल ते की बीतियां ने। अल्लाह वल्ला अल्लाह मुसलमानों ये तंगियां तकलीफां हमेशा ये मोमिना दे वास्ते, ईमान वालियां दे वास्ते इन्ना हमेशा दिलाल ईमान मजबूत हुंदा है। अल्लाह पाक दा कुरान सुन लो, नबी पाक दे सहाबा दे बारे मौला दा कुरान की ऐलान कर रहा है। मालिक किबरिया ने फरमाया नम्तहनल्लाहु क़ुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अज्रुन नज़ीर। एक कुरान साढ़े हौसले मजबूत कर रहे है, कुरान साढ़े ईमान मजबूत कर रहे है, कुरान साढ़े दिलों नूं जिला बख्श रहा है, कुरान साढ़े ईमान दी खेतियों नूं पानी दे रहे है। कुरान सुन के ईमान मजबूत होंदा है कि नहीं? अल्लाह दुआ करया कर मौला साडा इम्तिहान ना लई, असी ते इस काबिल ही नहीं है। और नबी सन वो सहाबा ही सन जेड़े तेरे ईमानत तेरे इम्तिहान ते पूरे उतरे। मौला सी साडे ते अंदर ही पावर ही नहीं है, ना साडे असाब अंदर इतनी ताकत है, ना साडे ईमान अंदर इतनी ताकत। आप भी कमजोर, ईमान भी कमजोर। अल्लाह तो साड़ी आजमाइश ना करी, आमीन कह दो। बल्कि नबी पाक भी दुआ करया कर दे, तुसी भी दुआ करया करो। रब्बाना ला तुआखिजना इन नसीना औ अख्ताना, रब्बाना वला तहमिल अलैना इसरन कमा हमलतहु अलल लज़ीना मिन क़ब्लिना, रब्बाना वला तुहम्मिलना मा ला ताक़त लना बि वाफ़ु अन्ना वाग़फ़िर लना वरहमना अंत मौलाना फंसुरना अलल कौमिल काफिरीन। मक्के दा चौक है, हजरत ज़ुनैरा रज़ी अल्लाह ताला ईमान वाली है, जुर्म किए ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर लात कुछ नहीं कर सकता, मनात कुछ नहीं कर सकता, उज़्ज़ा कुछ नहीं कर सकता, हुबल कुछ नहीं कर सकता, सब कुछ कर दे अल्लाह कर दे ते कल्ला कर। बस है जुर्म है ज़ुनैरा बाज आ जाने अखियां कर देंगा। अबू जाल कमीना धमकियां ला रहा है, ए ज़ुनैरा अखियां तो हथ तो बैठेगी। अल्लाह वल्ला अल्लाह कह लगियां कोई परवाह नहीं, कोई परेशानी, कोई टेंशन नहीं, देन वाला भी तो अल्लाह है, जो दे रस्ते अंदर कुर्बान हो गया तो कोई बड़ी बात नहीं। अल्लाह वल्ला कहंदा खबरदार खबरदार, आमिना दिलाल दे दीन तो बाज आ जा, अल्लाह दी तौहीद तो बाज आ जा। लेकिन लोगो ये अल्लाह दी बंदी ईमान बड़ा सी ते इम्तिहान भी बड़ा आ गया। क्यों भी ये छोटा जा इम्तिहान है, इतनियां बड़ियां बड़ियां लोहे दियां सुलाखा मुंह तेज कीते, एक तरफों जालिम मार दे, अख दा डेला कर दिता जाता है, अख दा डेला बाहर आ जाता है। अल्लाह वल्ला अल्लाह खून निकल रहा है, अख दा डेला लटक रहा है, कहंदा बाज आ जा कलमे तो दूसरी अख भी कर देंगा। बीबी सुनैरा मैं तेरे ईमान तो कुर्बान जावा, सईदा सुनैरा मैं तेरे ईमान दी अजमत तो कुर्बान जावा। अखियां कढ़ा लिया ईमान तो नहीं डोलियां, अखियां कढ़ा लिया ईमान तो नहीं फिरिया। अल्लाह वल्ला कुरान कहंदा उलाइकल्लज़ी नम्तहनल्लाहु क़ुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अज्रुन नज़ीर। अखां अंदर लोहे दियां सुलाखां
ہائے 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 یار چھوٹا جہا تنکا اکھ چ پی جائے نا وہی رڑک ہی برداشت نہیں ہوندی ریت دا دانا اکھ وچ پی جائے حضرات ویلڈنگ کرنے والے بیٹھے نے ایک ذرہ جنہ بالکل نہ نظر آنے والا ذرہ لوہے دا اکھ وچ پی جائے او دیاں رڑکیں برداشت نہیں ہوندیاں چے جائے کہ اتنیاں بڑیاں بڑیاں سلاخاں ماریاں گئیاں ایمان بڑا سی تے امتحان بھی بڑا آیا اللہ اللہ لوگوں جے ایمان بڑا سی امتحان بھی بڑا آیا بڑے امتحاناں چوں پاس ہوئیاں اللہ پاک نے جنت بھی عالی شان عطا فرمائی اور نہ دیتیاں نے جانا کہہ دیو اور نہ دیتیاں نے جانا اور نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے سونے دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے کاروبار بیوی بچے سب وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ واللہ اللہ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں سی بولیا کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ واللہ اللہ سفران دے اندر جنہ موڑے ہاتھ چایا ہے سپ پھویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے آج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ وَأَجْرٌ عَظِيمٌ فرمایا وہ لوگ جن کا اللہ نے امتحان لیا ان کے دلوں کا اللہ نے امتحان لیا تقوی کے لیے امتحان لیا صحابہ کے دلوں میں تقوی ہی تقوی ہے اللہ کا ڈر ہے پرہیزگاری ہے ایمان للہ ہے حضرات مال کے کائنات نے فرمایا امنا دے واسطے اللہ نے مغفرت تیار کی دی ہے اور جنت دی صورت اندر اجر عظیم تیار کی تھا اللہ اکبر کبیرہ او لوگوں سنو مکے دا چوک ایک ماں ہے ایک بیٹا ہے انہاں دا جرم کی ہے بھائی انہاں دا جرم ہے کہ انہاں نے ایمان قبول کیتا ہے کی قبول کیتا ہے اج دا مسلمان پتہ نہیں کس بات تے فخر کردا ہے وہ جی کی کریے سویرے اٹھیا ہی نہیں جاندہ ٹھنڈ بڑی ہوندی ہے نماز دی واری آوے سردی بڑی ہے میں فجر کی نماز میں آ نہیں سکتا تے برباری ویکھنی ہوئے تے مری ٹر جاندہ ہے کیسا ایمان ہے نماز دی واری آوے جی ٹھنڈ بڑی ہے سردی بڑی ہے ککر پہ رہا ہے تندہ پہ رہی نے تے جے انجوائے کرنا ہوئے تے مری ٹر جاندہ ہے جاؤ چلیا تیری مانو کی بن گیا کتنا کمزور ایمان ہے کتنا کمزور ایمان یار جیڑا ایمان سانو چار پائی تو اٹھا کے مسجد دی پہلی صف بھی نہیں لیا سکیا وہ سانو کرو چک کے جنت لے جائے گا تے پھر اپنے ایمان دا کم از کم کو فکر تے کریے نا کوئی اپنے ایمان دی فکر تے کریے ساڑھے ایمان اندر کتنی کو طاقت ہے اور جیڑا ایمان سانو کرو اٹھا کے مسجد نہیں پہنچا سکیا وہ سانو جنت لے جائے گا پھر سوچنا چاہیے ہے کہ نہیں لمحہ فکریہ ہے کہ نہیں خیر مناؤ اپنے ایمان دی فکر مناؤ اپنے ایمان ادھر دیکھو ایمان مکے دے چوک اندر ماں بھی لٹائی ہے نال بیٹا لٹایا ہے تلواراں دیاں نکراں ماردا ہے پیراں دے ٹھڈے ماردا ہے باز آ جاؤ
حتی تکفر بمحمد، محمد کا انکار کرو گے جان چھٹے گی، محمد کا انکار کرو گے جان چھٹے گی، لا الہ کا انکار کرو گے جان بخشی ہو جائے گی، نہیں تے مار دیتے جاؤ گے، تباہ کر دیتے جاؤ گے۔ اللہ اللہ اللہ، میرے پاک نبی نے ویکھیا چرمٹ بنیا خیر تے ہے نا، ایک ہی تماشا بنیا ہے، آپ دی نظراں پہ گئی بی بی سمیہ حضرت عمار بن یاسر نو لٹا کے ظلم کیتا جا رہے، تشدد کیتا جا رہے، آپ نے فرمایا اصبروا آل یاسر فإن موعدکم الجنہ، اے یاسر دے گھر والےو ڈول نہ جانا، گھبرا نہ جانا، میں محمد بول رہا، اللہ دا نبی بول رہا، وحی دی زبانوں بول رہا، اللہ پاک نے تہاڈے نال جنت دا وعدہ کر لیا ہے، اللہ پاک نے تہاڈے نال جنت دا وعدہ کر لیا ہے، ڈول نہ جانا، گھبرا نہ جانا۔ الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ ایمان قبول کیتا ہے تکلیفاں بھی آن گیاں، توحید قبول کیتی ہے پریشانیاں بھی آن گیاں، برادری بھی ناراض ہوئے گی، او نمازاں دے تمام کرنے والوں، او میرے بھائیوں میری بہنوں، نمازاں دی پابندی کرنے والوں، قرآن پڑھنے والوں، تکلیفاں آن گیاں، کدے کوئی پریشانی، کدے کوئی پریشانی، کدے کوئی بیمار، کدے کوئی بیمار، کدے کاروبار اندر کاٹا پہ گیا، کدے بچی دا مسئلہ، کدے بیٹے دا مسئلہ۔ اللہ اللہ اللہ، ان ٹینشناں تو گھبرا نہ جانا، اللہ دی رحمت دی امیداں رکھنا، ان امتحاناں تو بعد اللہ ضرور رحمت دے دروازے کھولے گا۔ ان ٹینشنوں تو بعد اللہ ضرور، بولو یوسف علیہ السلام تے پریشانیاں آئیں کہ کوئی نہیں آئیں؟ بولیے ذرا، ان پریشانیوں تو بعد پھر اللہ تعالیٰ نے رحمت دے دروازے کھولے کہ نہیں؟ باپ بیٹے دیاں ملاقاتاں ہوئیاں کہ نہیں؟ جیلاں چ جان والا، کھوہ چ سٹیا جان والا تختاں تے پہنچایا کہ نہیں؟ ان مع العسر یسرا فإن مع العسر یسرا، تنگیوں کے بعد آسانی آتی ہے، تنگیوں کے بعد، آج اگر تنگی ہے تو کل اللہ آسانیاں پیدا کر دے گا، ڈولنا نہیں، گھبرانا نہیں۔ ساڈا مسلمان پتہ نہیں نماز بھی پڑھی دیے، کدے کوئی جی بیمار پیا ہوندا ہے، کدے کوئی جی بیمار پیا ہوندا ہے، جڑے چار نے کٹھے کری دے سارے دوائیاں تے ہی لگ جاندے نے، پتہ نہیں کیڑی غلطی کر بیٹھے، اور نہیں کیڑی غلطی دا کی چکر ہے، آپاں تے ہے ہی غلطیاں دے پتلے ہیں، وہ کیڑا سا ہے جڑے سا وچ آپاں غلطیاں نہیں کیتیاں، وہ تو مالک جڑا کہندا ہے وما اصاب من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر، یہ جو بھی تمہیں تکلیفیں آتی ہیں نا، یہ تمہارے ہاتھوں کی کمائی ہوتی ہے، بہت سارے تمہاری غلطیاں کوتاہیاں تو اللہ ویسے ہی معاف کر دیتا ہے، ویعفو عن کثیر، کثیر غلطیاں، بہت سارے گناہ اللہ تعالیٰ ویسے ہی اپنی رحم سے تمہیں معاف کر دیتا ہے۔ اور میرا رب ہر غلطی تے پکڑ کرن تے آئے، مواخذہ کرن تے آئے، اسی تے دوجا ساہ نہیں لے سکتے، اسی تے دوسرے ڈنگ دا کھانا نہیں کھا سکتے، اسی تے ایک قدم چکیا دوسرا قدم نہیں ہلا سکتے، جے رب ساڑیاں غلطیاں تے پکڑ کرن تے آ جائے۔ یار کڈا مہربان ہے، بندہ چار کے سجدے کر لوے نا تے اللہ متھے تے نشان پا دیندا ہے، کی خیال ہے چار چور چوریاں کر لوے تو نشان پیندا چوری دا، بدکار بدکاری کرے او دی جسم تے نشان پہ جاندہ بدکاری دا، آئے ہائے ہائے کتنے عیباں تے پردے پائی جاندہ ہے تے 4 دن سجدے کیتے تے نشان پا چھڑیا ہے، اے میرا نیک بندہ ہے، اے میرا سجدے کرنے والا بندہ ہے۔ مالک تو کڈا مہربان ہے، چھوٹی جی نیکی نے انہیں پاگ لا دینا ہے تے بڑے بڑے گناہاں تے پردے پا دینا ہے، اس تو بڑا کریم کون ہوئے گا، اس تو بڑا مہربان کون ہوئے گا؟ اللہ ایک گناہ تیرا ماں پیو دیکھے، ایک گناہ تیرا ماں پیو دیکھے تے دیوے دیس نکالا، تے لکھ گناہ میرا مولا دیکھے تے پردے ہی پاون والا،
آؤ لوگوں سن لو ذرا، میرے پاک نبی نے فرمایا اے میری سمیہ ڈول نہ جائیں، اے میرے اماں ڈول نہ جائیں، اس پیرو ڈول نہ جانا، صبر کر جانا۔ اللہ اللہ قرآن کی کہنا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ یارو ایک نبی تے بڑی پریشانی آئی، ایک نبی تے بڑا بڑا امتحان آ گیا۔ اے نبی کون ہے؟ کوئی معمولی نبی نہیں، اے بڑی عظمت والا نبی۔ انہاں دا نام ہے حضرت ایوب علیہ السلام۔ اللہ جی دے بارے اللہ دا قرآن کہتا ہے اِلَّا وَجَدْنَاهُ صَابِرًا۔ اے ایوب علیہ السلام جنہ دے بارے قرآن کہنا ہے، قرآن نے کی کیا ہے؟ اللہ وَاذْكُرْ عَبْدَنَا ایوب۔ اے کون ایوب علیہ السلام جنہ دے بارے اللہ پاک دا قرآن کہنا ہے نعم العبد، نعم العبد، میرا ایوب بڑا چنگا بندہ ہے۔ نعم العبد، ایوب میرا بڑا چنگا ہے۔ کنے کیا ہے؟ ہائے ہائے، اللہ نے کیا ایوب میرا بڑا چنگا ہے۔ اللہ جی کیویں چنگا ہے؟ فرمایا میں امتحانہ دیے چکیاں چپا پا کے رگڑے لا لا کے آزمایا، سی نہیں کی تھی، میرا ایوب بڑا چنگا ہے، میرا ایوب بڑا چنگا ہے۔ اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا، ہم نے ایوب کو صبر کرنے والا پایا۔ میرے ایوب نے کدے میرا گلہ نہیں کیتا کہ مولا میں تیرا کی گناہ کیتا ہے، میرے سارا جسم بیماری دی لپیٹ اندر دے چھڑے آئی، میرے آنگ آنگ تے بیماری چل گئی، مولا میں تیرا کوئی گوایا ایک دن بھی شکوہ نہیں کیتا، ایک دن بھی گلہ نہیں کیتا۔ حضرات علاقے والے، محلے والے، بستی والے تانے دین لگ پے، لگتا ہے کیتیاں چ پھڑے آ گئے ہیں، کوئی قصور کیتا ہونا ہے نا۔ بی بی رحمت چوک لے ایوب نو لے جا پنڈو بار، کتے وائرس پھیل نہ جائے۔ بی بی رحمت نے اٹھایا، بستی دے کنارے تے لے گئیاں، بستی دے کنارے تے بٹھا کے فرما دیا ایوب جی میں تواڈے واسطے کھانا لین چلی ہاں، میں کھانا لے کے آنی ہاں، کوئی ہیلا کرا کو کھانا لے آواں۔ اللہ حضرات جناب ایوب علیہ السلام نے ٹھنڈا صاف رہا ہے، مالک نال کالا ملائی ربی انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ اللہ جی مینو بیماری نے چھو لیا ہے، تو مہربانہ دا مہربان ہے۔ ٹھنڈا اوکا بھریا ہے، مالک دا کنڈا کھڑکایا، وہ تو آواز آئی ارکض برجلی کا، سونے ہاں جتھے بیٹھا ہے پیر دی اڈی مار۔ اللہ جی اڈی مارن دیا طاقتاں کتھے رہ گئی ہیں؟ اللہ ویکھنا ہے میرا سارا جسم بیماری دا لقمہ بڑھ گیا ہے۔ آواز آئی سونے حرکت تیری ہوئے گی، برکت میری ہوئے گی۔ ہمت کر ذرا سونے، ہمت کر۔ ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب، اڈی مارنا تیرا کم ہے، چشمہ چلانا میرا کم ہے۔ ایوب علیہ السلام نے نا ہلکی جی اڈی ماری، اللہ نے تو چشمہ چلا دیتا۔ فرمایا سونیا رج کے پی، پیویں گا اندر دے وائرس ختم، اندر دی بیماری ختم، پھر غسل کر بار دیاں بیماریاں ختم، پہلے والی تن تندرستی بھی عطا کراں گا، پہلے والا مال بھی عطا کراں گا۔ بی بی رحمت آئیاں پریشان ہو گیاں، ایتھے میرا ایوب بیمار بیٹھا سی، بیماریاں دا لقمہ بڑیا، بیماریاں دا کھادا میرا ایوب۔ اللہ ایتھے سونا سونا کھا جوان بیٹھا ہے۔ اللہ دے بندے ایتھے میرا ایوب سی، میں ہی ایوب ہوں۔ اے اللہ دے بندے دکھیاں نو مذاق نہیں کری دے، میرا بیمار ایوب، میرا لاچار ایوب، بیماریاں دا کھادا ایوب۔ اللہ جناب ایوب مسکرا کے فرما دے رحمت گھبرا نہیں، تیرے جان تو بعد اللہ پاک نے رحمت دا دروازہ کھولے ہے، مالک نے رحمتاں کر دیتیاں۔ ذرا 20 سال پہلے والا زمانہ دماغ اندر لیا، اللہ پاک نے تندرستیاں عطا کر چھڑیاں میں۔ نعم العبد
इन्नहु अव्वाब। आखिर ते हदीस पाक सुन लो, बात ख़त्म करिए। मेरे प्यार पाक नबी ने फरमाया मा युसीबुल मुस्लिमु मिन नसबिन वला वसबिन वला हम्मिन वला हुज़्निन वला ग़म्मिन हत्ता शौकत युशाकिहा इल्ला कफ़रल्लाहु बिहा खताया हत्ता कफ़रल्लाहु बिहा मिन खताया। आपने फरमाया मोमन जदों कोई तकलीफ आती है, कोई तंगी आती है, कोई गम पहुँच जाए, कोई टेंशन आती है, हत्ता के पैर ते कंडा लग जाए, हत्ता के मोमन दे पैर ते हुण कंडे नाल किन्नी कुछ तकलीफ होंदी है। फरमाया अल्लाह नूं मोमन नाल इन्ना प्यार है, मोमन दे पैर ते कंडा भी चुभ जाए तो अल्लाह ओदी तकलीफ नाल भी मोमन दे कई गुनाह माफ़ कर दे। यार जेड़ा मालिक कंडे दी तकलीफ नाल गुनाह माफ़ करदा है, वो बुखार नाल किन्ने को माफ़ करदा होएगा। मौलाना अब्दुल गफूर ताहिर साहब नूं इतनी 3 महीने गुजर गए, फरमा रहे सन अज 3 महीने बाद कमीज पहनी है, मेरा ईमान है तुसी अल्लाह दी तौहीद सुनांदे हो, तुसी कमली वाले दी सुन्नत सुनांदे हो। ये तकलीफ दा झटका ला के मौला ने सारे तुहाडे गुनाह माफ़ कीते ने, उस मालिक दा शुक्रिया अदा। नबी पाक दा ज़माना सी, एक जोड़ा बड़ा खुशहाल जोड़ा सी। बंदा बाहरों आया काम कार तो थकिया, बीवी नूं कहंदा पानी ते लिया। वो पानी लैके आई, बंदा थकिया सी, नींद आ गई तो लेट गया, सौ गया। हुण पानी लैके खड़ी है, जगावां ना जगावां, थके आए ने, नींद खुल जाएगी, नींद खराब होएगी, खड़ी रही। घंटे बाद 2 घंटे बाद आँख खुली, वेख्या बेगम पानी लैके खड़ी है। कदों दी खड़ी है? मेरे सिर दे ताज तुसी जदों दा पानी मंगया मैं उदों दी खड़ी। दिल खुश हो गया पानी पी के, कहंदा सली मा शिअति, सली मा शिअति, मंग की मंगनी है? कहंदी अल्लाह दा दिता ते तुहाडा कमाया बड़ा है, बस अल्लाह तुहानू जिंदगी दे। नहीं मैं बड़ा खुश हाँ, मंग की मंगनी है, सली मा शिअति। मैं अर्ज कीता है तुहाडा कमाया ते अल्लाह दा दिता बड़ा है, बस सब कुछ मिल गया। कहने लगा नहीं अज मेरा दिल बड़ा खुश है, तू मंग मैं देवां। वो कहने लगी वेख लो जो मंगा दोगे? मैं कहा बिल्कुल देंगा। तवज्जो है सब दी, जो मंगोगे जो मंगेगी देंगा। कहने लगी अच्छा जे तू हुण वादा कर लिया ना मैं जो मंगा तू देना, तलिक नहीं, मैनू तलाक दे। की दे? गल ध्यान नाल सुनो, गप नहीं सुना रहा, लतीफ़ा नहीं सुना रहा, मैं कोई नावल नहीं सुना रहा, पैगंबर दे ज़माने की गल सुना रहा। कहती तलाक दे। हुण वादा कीता सी भी जो मंगेगी देंगा। कहने लगा हुण इंज कर, तलाक तो मंग ली हो, थोड़ा जा मौका दे, मैं नबी पाक का जरा मशवरा कर लवां। इंज दियां बीवियां किहड़ा रोज़ मिल जांदियां ने। नबी पाक ना मशवरा। कहने लगी चलो तुसी नबी पाक को मशवरा कर जाना है तो मैनू भी नाल लई चलो, मैं नबी पाक को 2 दुआवां ले लांगी। तुसी मशवरा कर लेना, मैं हजूर तो दुआ ले लांगी। आओ कट्ठे चलिए। मियाँ बीवी आ रहे ने, चलते आ रहे तो जो मेरे वाल। मियाँ नू ठुड आया, मुँह दे बल गिरिया, कूणियाँ छिलियाँ गईयां, गोडे छिले गए, चोट लग गई। बिस्मिल्लाह पढ़ के उठाया, कहंदी आओ घर चलिए। कहंदा नहीं नबी पाक दा सफ़र मुक्के के नेड़े पहुँच गया, चलो चल। कहने लगी नहीं हुण आपां नहीं जाना, जिहड़ा मशवरा करना सी वो कर लिया, आओ वापस चलिए। कहंदा तेरा मसला किवें हल हो गया, मैनू सट्टां ही लवाणियां सन। कहन लगी मैं सुनिया सी भी बंदे नू कोई तकलीफ ना आवे, कोई तकलीफ ना आवे, ये उसदी खुशकिस्मती नहीं है बल्कि बदबख्ती होंदी है, कोई तकलीफ ही नहीं आती। ਜਿਹੜੇ अल्लाह के प्यारे होंगे ने, अल्लाह उन्होंने कोई ना कोई तकलीफ दिती रखता है, कोई ना कोई तकलीफ दे के अल्लाह के गुनाह माफ़ की रखता है। मैं तेरे घर जदों दी आई तेनों कदे सिर दी दर्द नहीं हुई, नसला ज़ुकाम नहीं होया, मैं समझिया तू बदबख्त है। तो मैं क्या चलो नबी पाक नाल मशवरा करने आ। हुण मैनू यकीन हो गया है तेन सट्टां लगियां ने, अल्लाह ने तेरे सारे गुनाह माफ़ कर दिते ने, हुण सारी जिंदगी में तेरी खिदमत करांगी। मा युसीबुल मुस्लिमु मिन नसबिन वला वसबिन वला हम्मिन वला हुज़्निन वला ग़म्मिन। कोई तकलीफ, कोई टेंशन, कोई कारोबारी घाटा, कोई किसी किस्म का मसला होवे, तकलीफ आए, नबी पाक ने फरमाया अल्लाह बंदे दे गुनाह झाड़ दे, अल्लाह बंदे दे गुनाह माफ़ कर दे। अल्लाह सानू सारियां नू
آزمائشوں تو محفوظ رکھے، اگر آ جائے تو اللہ استقامت صبر ثابت قدمی عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔ یہ مرکز اللہ کے فضل و کرم سے، میں جب یہ کوئی عمارت نہیں تھی میں اس وقت سے اس مرکز سے واقف ہوں۔ اللہ تعالیٰ مولانا عبدالغفور طاہر صاحب اور ان کی پوری ٹیم، معاونین، منتظمین، اساتذہ، اللہ سب کو برکتیں عطا فرمائے۔ سینکڑوں کی تعداد میں بچیاں پڑھتی ہیں، 8 لاکھ کے قریب ماہانہ خرچہ ہے، 26 استانیہ استاد پڑھاتے ہیں اللہ کے فضل و کرم سے۔ یہ سارے سلسلے، یہ سارا نظام اللہ کی رحمت سے اور آپ بھائیوں اور بہنوں کے تعاون سے چلتا ہے۔ اپنے تعاون کو بڑھائیے، اللہ برکتیں عطا فرمائے۔ مولانا عبدالغفور صاحب یہ سوچا ویکھ لو، کہنے لگے سن 2 جمعے کاری بنیامین صاحب کو میں لینے نے تے 2 تواڈے کو لینے تے اسی مستقل اتھے رونقاں لانیاں اللہ دے فضل و کرم نال، کہ تعلیم دی رونق بھی، تبلیغ دی رونق بھی اللہ دے فضل و کرم نال۔ اللہ اس مرکز نو صبح قیامت تک آباد و اشاد فرما، اینو آباد کرن والے نو آباد فرما، یہ تے خرچ کرن والے دی نسلاں فصلاں روزی اندر برکتاں فرما، کھلے دل نال تعاون کریا کرو۔ اللہ پاک تہاڈیاں نسلاں فصلاں چ برکت فرمائے، اللہ تہاڈے کاروباراں چ برکت فرمائے۔ جتنے احباب دور تو آئے نے، حافظ عبدالقدوس صاحب، بھائی امجد فاروق یزدانی صاحب، اسی طرح اے ساتھی ماشاءاللہ کیڑے پنڈوں منڈیالہ تیگا تو 2 آئے، اللہ اے جتنے بھی دوسرے پنڈاں تو علاقے چ آئے، اللہ انہاں دی تشریف آوری قبول فرما، قدم قدم تے اللہ جنت دے راستے آسان فرما، نیکیاں عطا فرما۔ اللہ اس مرکز شمس الہدا نو اللہ توحید دا مرکز، سنت دا مرکز، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعلیمات دا مرکز بنا، اور اللہ تعلیم نو عام فرما، خدمت کرنے والے، محبت کرنے والے، پیار کرنے والے، تعاون کرنے والے اور پڑھن پڑھان والے اللہ سب دیاں حیاتیاں زندگیاں چ برکت فرما۔ ہمت کرو، شاباش، ہمت کرو۔ اپنی زکاتاں نو مخصوص کر دیو، مختص کر دیو اس مرکز واسطے، کہو انشاءاللہ۔ اپنے عطیات نو وقف کر دیو مرکز واسطے، انشاءاللہ اے تواڈے عطیات اللہ دے فضل و کرم نال رائے گا نہیں جان گے، اللہ دے فضل نال برکت دا باعث بن گے، نجات دا باعث بن گے۔ مولانا عبداللہ یزدانی صاحب میں ویکھ کے حیران ہو گیا، پٹیاں شٹیاں تے پتہ نہیں کی کچھ لگیا، دعا کرو اللہ انہوں نے صحیح عطا فرمائے، تندرستی عطا فرمائے۔ اے جڑے 2 بچے منڈیالہ تو آئے نے، نہ 2 نے درخواست کی تھی یہ ہمارے لیے دعا کروانا، اللہ ہمیں ہر معاملے میں کامیابی عطا فرمائے۔ اللہ یہ تیرے بندے، یہ تیری بندیاں جو امیدیں لے کر آئے، اللہ سب کو کامیابی عطا فرمائے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ صلی اللہ علیہ وسلم، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ تعالی علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ ڈاکٹر شرافت صاحب کہڑا جمعہ پڑھان گے؟ 25 فروری کا جمعہ کاشف نواز رنداوا صاحب پڑھان گے، اور انشاءاللہ 23 مارچ دا مولانا یوسف پسروری صاحب انشاءاللہ جمعہ پڑھان گے۔
ہاں رمضان دا پہلا ڈاکٹر شرافت صاحب پڑھان گے، پھر انشاءاللہ عبداللہ نثار صاحب پڑھان گے۔ اللہ دی توفیق نال تساں بھی تشریف لے آنی ہے، تے آپ کلے نہیں آنا، ساتھیاں نو نال لے کے آنا ہے، کہو انشاءاللہ۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ الحمد للہ رب العالمین والا میرا پانجا بیمار صحت دی دعا علامہ ابتسام واسطے علامہ ابتسام صاحب واسطے بھی دعا کرو، اللہ انہوں نے صحت عطا فرمائے۔ انہوں نے عبداللہ صاحب دے پانجے زبیر صاحب اللہ پاک انہوں نے بھی صحت عطا فرمائے۔ مولانا عبدالغفور طاہر صاحب نے اللہ تعالیٰ جلدی جلدی مکمل شفا یاب کر کے اپنے دین دی اور زیادہ خدمت کرن دی اللہ تعالیٰ ہمت توفیق عطا فرمائے۔ اللہ مرکز نو چلان والیاں نو، خرچ کرن والیاں نو، پڑھن پڑھان والیاں نو اللہ سب نو برکتاں عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ ساری حاضری قبول فرما، اللہ سارے ساریاں دے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اللہ سارے بیماراں نو شفاواں عطا فرما، اللہ کل بیماراں نو شفائے کامل عاجل عطا فرما۔ اللہ جتنے سارے نوجوان بے روزگار نے، بچے بے روزگار نے، اللہ روزگار عطا فرما، اللہ اپنے خوشحال کاروبار عطا فرما۔ اللہ جنہ کو اولاد نہیں اللہ نیک تے صالح اولاد عطا فرما، اللہ جنہ کو بیٹے نہیں میرے مولا نیک بیٹے عطا فرما، یا اللہ جنہ کو اللہ بیٹیاں دیاں قسمتاں چنگیاں بنا، یا اللہ سب دی اولاد نو خوشحالیاں عطا فرما۔ اے میرے مولا تو کریم کرم دے معاملے فرما، یا اللہ زندہ رکھیں، ایمان تے رکھیں، اسلام تے رکھیں، اللہ موت آئے تے ایمان تے آئے، اللہ کلمے والی شہادت والی موت نصیب فرمائیں۔ یا اللہ تیرے واسطے مشکل نہیں، بیت اللہ دا طواف کر دیا موت آئے، یا اللہ مدینہ پاک دیاں فضاواں وچ موت آئے، یا اللہ قرآن پڑھ دیا موت آئے، یا اللہ خاتمہ ایمان تے فرمائیں، یا اللہ پڑھن والے شمس الہدیٰ دے تمام طلباء و طالبات نو کامیابیاں عطا فرما، پڑھان والے دی زندگیاں صحت علم اندر اللہ برکتاں عطا فرما۔ یا اللہ میرے مولانا طاہر صاحب دے جتنے بھی احباب ساتھی نے خدمت گزار نے اللہ سب دی روزیاں اندر برکتاں فرما، اللہ سب دے کاروبار اندر برکتاں فرما۔ اللہ جتنے ہاتھ پھیلائے بیٹھے نے اللہ میری ماواں بہناں بھی ہاتھ پھیلائے بیٹھی اللہ سب نو حج بیت اللہ نصیب فرما، اللہ عمرہ نصیب فرما، یا اللہ حرمین شریفین دی زیارت نصیب فرما۔ اللہ تیرے بندے تیریاں بندیاں جو جو امنگاں لے کے آئے پوریاں فرما، یا اللہ جو جو آساں لے کے آئے پوریاں فرما۔ اللہ سفر و حضر اندر ساڑیاں حفاظتاں فرما، اللہ سفر و حضر اندر ساڑیاں حفاظتاں فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔